بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کیسے دوستو، امید کرتا ہوں میرے تمام بھائی خیریت سے ہوں گے اور خوش ہوں گے۔ دوستو، میں ہوں آپ کا بھائی سید عابد علی شاہ، تو سب دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل عابد علی ٹی وی حاصل پور۔ آج بھائیوں واسطے ماشاءاللہ دو بہت ہی آؤٹ کلاس ڈبل ہڈی دے کھیرے بکرے لے کے آیا، کلا کلا بکرا تم چیک کراواں گا، ویڈیو تو لاسٹ تک ویکھنی ہے انشاءاللہ، مزہ ہم سی۔ تو ویڈیو شروع کرنے تو پہلے میری چھوٹی جی گزارش ہے، جنہاں دوستوں نے میرے چینل عابد علی ٹی وی حاصل پور سبسکرائب نہیں کیتا، برائے مہربانی میرے چینل کو سبسکرائب کر لو، نال گھنٹی دے بٹن دبا دیو۔ ماشاءاللہ پہلے نمبر تے تانوں اے ماشاءاللہ چٹے تال دا بلیک مکھی چینا بکرا چیک کرا رہی ہے، ماشاءاللہ بہت ہی آؤٹ کلاس چیز ہے بھائی، سفید اکھاں دے وچ پیا ماشاءاللہ، تسلیاں نال تسی چیک کر سکدے نے، جالر پٹی ماشاءاللہ کمال دی ہے، منہ چیک کرا بھائی۔ دوستو کھیرا پیا تقریباً 7 تو 8 مہینے دی عمر ہے، سینہ ویکھو ماشاءاللہ، وزن دی گل دوستو کریے تا 55 تو 60 کے جی دا زندہ ویٹ ہے پیا، ماشاءاللہ بہت ہی آؤٹ کلاس چیز ہے، موٹیاں لتاں دے وچ پیا ماشاءاللہ، لمبی پونچھ ماشاءاللہ بہت ہی آؤٹ کلاس چیز ہے بھائی، تسلیاں نال تسی چیک کر سکدے نے ماشاءاللہ، چھڈ دے نو ماشاءاللہ، ٹرا پھرا کے بھی تمہیں چیک کرا دینا، بھائیوں پتہ چلے بھائی گنوک صاحب تو نہیں ہے، ماشاءاللہ بہت ہی آؤٹ کلاس چیز ہے، ٹرا دینا، چھڑ دے چھڑ دے ماشاءاللہ، کلر کوالٹی ماشاءاللہ بہت ہی زبردست، پالن والی شے بھائی ماشاءاللہ۔ اس تو بعد ماشاءاللہ اے آ گیا سفید تال دا بکرا ماشاءاللہ، بہت ہی آؤٹ کلاس چیز ہے، کمال دا جانور ہے ماشاءاللہ، سفید اکھاں دے وچ پیا ماشاءاللہ، بہت ہی زبردست چیز ہے بھائی، چھیڑ دے اصل جانور ہوندے نے، انہاں نوں جوڑ پا وی لتاں دے وچ تے اکٹھے ہو جاندے ہیں ماشاءاللہ، تسلیاں نال چیک کرو، لمبائیاں چیک کرو ماشاءاللہ، لمبی پونچھ، سفید اکھاں، لال کناں دے وچ ماشاءاللہ، چپٹے سینگ، موٹیاں لتاں، بہت ہی آؤٹ کلاس چیز ہے بھائی ماشاءاللہ، تسلی نال چیک کر سکدے نے۔ اج دوستاں واسطے ماشاءاللہ بہترین جانور لے کے آیا ماشاءاللہ، سفید اکھاں دے وچ منہ چیک کرا بھائی۔ دوستو اے دونوں بھائی ان پہ تسلی نال چیک کر سکتے ہیں، یہ عمر 7 تو 8 مہینے ماشاءاللہ، جالر پٹی چیک کر سکتے ہیں، بہت ہی آؤٹ کلاس جانور ہیں، چھڑ دے نو۔ اے دوستو چھیڑ دے جڑے جانور ہوندے نا، یہ بڑے بہت ہی ملوک ہوندے نا ماشاءاللہ، جڑے ٹردا جانور بہت دل خوش کر دیندا، تانوں کٹھے جانور چیک کرنا ماشاءاللہ، تانوں کھوا پیا کے بھی چیک کرا دیاں جانور، تے تانوں ریٹ دستا جاواں دوستو، ایو جا جانوراں دا نا جوڑے دا 1,60,000 تے 1.5 لاکھ روپے ڈیمانڈ ہوندی ہے، لیکن 1,30,000 روپے تو لگ جاتے ہیں، جس بھائی خریدنے ہو 1,30,000 روپے دے، کال نمبر میرا سکرین تو چل رہی ہے، کال نمبر یہ، واٹس اپ نمبر یہ، رابطہ کر سکتے ہیں۔ آج ماشاءاللہ بہت ہی آؤٹ کلاس چیزیں پہ، تو دوستو کارگو کی سہولت پورے پاکستان کے، جس بھائی آن لائن منگاونے ہو گارنٹی کے، ان شاء اللہ کارگو ہو جاتے ہیں۔ اللہ حافظ۔